اے نوجوانوں میں ایتھے ایک پیغام دینا چاہنا ہوں، نبی نے اپنی ساری زندگی دے اندر اذان تو پہلا سلام دا حکم نہیں جے دیتا۔ اے میرے سامنے قرآن ہے، رب دی قسم صلاۃ پڑھنا نمازام تو پہلا اسلام اندر جائز نہیں جے۔ اگلی گل میرے نبی نے اے تیسرے دن ختم دا نہیں جے آکے آؤ، اے کلام دا ختم دلاؤ نا، انہیں سپارے او پڑے، انہیں سپارے او پڑے، ہزارہ تسبیحاں او گھر والا کرے، 5000 تسبیح او کرے، انہاں چیزاں دا اسلام نال کوئی تعلق نہیں دے۔ 11ویں شریف دا ختم دلوانا، 40ویں سے دینے ختم تے کٹھیا ہونا، انہاں چیزاں دا اسلام نال کوئی تعلق نہیں دے۔ میرے نبی نے آکھے آوے وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر بدعت گمراہی ہے تے بدعت کرن والے دا ٹکانا نار جہنم ہے۔